ویڈیو دیکھ لیو ضرور، ویڈیو بہت کم دی آ۔ ایہنوں تسیں کی کہو گے؟ منی کمبائن کہو گے، منی کٹر کہو گے؟ پتندراں نے سرا ای لا تا، سارا کجھ اک چ پا تا۔ نالے کمبائن وانگوں ورک کردا، نالے سارے کم کردا اپنے، کنک، پٹھے، سب کجھ وڈھدا، جھونا جھانا۔ میں کہنا اپنے وی دیکھ کے ایہو جیہا بناؤنا چاہیدا۔ اپنے ہے تاں ہے نیں، یا تاں ٹریکٹر دے موہرے لگدے نیں یا فیر ہتھ نال پھڑ کے ترن والے نیں۔ پر آہ تاں وکھری او چیز بنا تی، نویکلا ای بنا تا، اڈے بنا تا اوہناں نالوں بہت۔ پر آہ دیکھو تسیں، اپنے ویراں نے تیار کریا ایہہ جیہڑا ایہہ چھوٹا جیہا ٹریکٹر آ، چھوٹا جیہا انجن رکھیا ایہہ تے۔ مینوں لگدا آہ ڈیزل انجن آ، جیہڑا ایہناں دے آٹوآں دے آؤندا، ڈیزل آٹوآں دے آؤندا ہوندا سی، اوہ انجن آ۔ اوہ تیار کریا، اک ٹریکٹر دے ٹائپ ای تیار کریا بندیاں نے، بہت تکڑی کاراگری کری آ۔ ہنر بہت آ۔ دیکھو، میں پہلاں وی گل کردا سیگا تے اج وی گل کردا، ہنر بہت آ بندیاں چ، دماغ بہت چلدا ایہناں بندیاں دا۔ کئی لوک دیکھو مینوں گالاں کڈھن لگ جاندے نیں، کمنٹ کرن لگ جاندے نیں وی تسیں اوہناں دی ویڈیو کیوں پاؤندے او انڈیا دے وچ رہ کے، یا اوہناں بارے کیوں بولدے او۔ دیکھو، انسان تاں انسان ای ہوندا، کتے دا وی ہووے۔ آپاں گل کیتی اے ہنر دی، کاریگری دی۔ آپاں نہ کسے دیش دی گل کری اے، نہ کسے مذہب دی گل کری اے، نہ کسے ہور چیز دی گل کری اے۔ آپاں گل کری اے کاریگری دی، مستری پنے دی، وی دماغ کتھے تک چلدا بندیاں دا۔ فیر وی واقعی میں ایہہ نئیں کہندا وی اپنے بندیاں دا دماغ گھٹ آ یا اپنے کاریگر گھٹ نیں، اکو جیہے نیں سارے کاریگر۔ آپاں نوں ساریاں نوں سلوٹ آ، جے اوہ نہ ہوندے شاید زندگی آسان نہ ہوندی، زندگی وی تاں ای آسان ہوندی اے۔ میں تاں اوہ چیز دی گل کری آ وی بندیاں دا دماغ بہت دور تک کم کردا ایہناں دا۔ دیکھو، ٹریکٹر دے موہرے فٹ کرن نالوں یا کمبائن کمبون دا ایڈا جبھ چھیڑن نالوں، جے ہتھیں وڈھدے آ بہت ٹائم لگدا۔ پر آہ دیکھو، ایہناں نے زندگی تھوڑی آسان کر تی۔ اک تاں بندے نوں نئیں پچھے پچھے گھمنا پؤگا۔ جیہڑا آپاں کٹر جیہا لے کے چلدے آں ایتھے، اوہدے پچھے پچھے چلنا پیندا جیہڑے آئے نیں۔ یا ٹریکٹر دا خاصا جبھ دیکھو، اک ٹریکٹر چاہیدا فری اوہنوں، فیر ٹریکٹر دے موہرے کسنا، خاصا پنگا۔ جے ایداں دا ای ہووے سسٹم، لوڑ ای نئیں ہیگی۔ اپنا سٹارٹ کرو، کھیت لے جاؤ، وڈھ کے جیویں مرضی ایہنوں لے آؤ۔ تے نہ کوئی راہ دا پنگا، کوئی ایڈا کٹر وی نئیں بڑا ہیگا۔ اپنے ککھاں نوں وی ودھیا کم کروگا، کنک نوں وی، مکی مکی سب کجھ وڈھوگا۔ تے ویڈیو میں تاں دیکھو کہنا ای پیندا، ویڈیو نوں شیئر کر دیو، ماڑا دب کے شیئر کر دیو ویڈیو نوں۔ تسیں بندا دیکھ لیو، ویڈیو ساری دیکھ لیو، تاں ای فائدہ ویڈیو دیکھن دا۔ ہاں، کی پتا ایہہ ویڈیو نوں دیکھ کے اپنے کاریگر نیں جیہڑے ایدوں وی ودھیا تیار کر دین۔ ایس کر کے کہندا میں ویڈیو دیکھ لیو، سکپ نہ کریو، ویڈیو دیکھن والی آ تہاڈے۔ بہت ودھیا ویڈیو بنائی ہوئی آ۔ آہ دیکھو تسیں، چھوٹیاں چھوٹیاں جیہیاں ورکشاپاں نیں، کوئی وڈا بہتا تام جھام نئیں ہیگا، کوئی وڈیاں بہتیاں کھراداں نئیں ہیگیاں، کوئی وڈیاں بہتیاں فیکٹریاں نئیں ہیگیاں، چھوٹا چھوٹا جیہا کم آ، اوتھے ای تیار کردے نیں باقاعدہ۔ دیکھو کلچ کلچ وی لایا، فرائی ویل تیار کر رہیا بندہ، کلچ لا کے اے ٹو زیڈ عین ودھیا سارا طریقے نال دیکھو کریا۔ کلچ پلیٹ آ، مینوں لگدا کار دا کلچ آ، کار والا کلچ آ، اوہی آ، ڈائفرم پریشر پلیٹ آ، کاراں دی ہوندی آ ایہہ پریشر پلیٹ۔ ہاں، دیکھو دوجے لوٹ وی لا سکدے سیگے، پلیاں والا بیلٹاں والا کم وی کر سکدے سی، پر بندیاں نے اوہ نئیں کریا۔ بندیاں نے گیئر لاؤن دی کری وی گیئر لاؤنے آں، ایہنوں پرفیکٹ چلدا کردے آں۔ آہ دیکھو تسیں، گیئر وی کسے چیز دا ایہہ، مینوں لگدا کار کور دا گیئر لگدا مینوں تاں۔ ہاں، کار دے ایکسل پیندے ہوندے نیں ایداں۔ تے ڈیزل آٹوآں دے وی ایکسل ایداں ای پیندے نیں، آٹو والے گیئر ہووے کی پتا۔ تسیں کمنٹ کر کے دس دیو باقی وی کس چیز the gear آ۔ مینوں جنی کو نالج آ، میں تاں اوہی گیس کر رہیا وی ایہہ کار دا ای گیئر لگدا۔ لو جی، بیرنگ بورنگ لا کے شافٹاں موٹیاں پا تیاں۔ ایہہ تاں کم تکڑا کریا وی شافٹ شوفٹ نئیں کوئی ہلکی پائی ہیگی، گل ٹٹ جے۔ آہ پا تیاں پلیاں۔ ایہہ میرے خیال کلچ، ہاں، ایہہ کمبائن وانگوں پلی پائی آ۔ دیکھو گیئر نوں، کلچ نوں۔ اوہی سسٹم کریا جیویں اپنے کمبائن دے پلی چلدی آ نا کلچ نوں، اوہ سسٹم کریا۔ اک چھوٹی پلی، دیکھدے آں کاہدے واسطے پائی آ ایہہ چھوٹی پلی۔ ویڈیو چ بنے رہو۔ دیکھو میں دوبارہ فیر کہوں گا وی ویڈیو شیئر کر دیو، تاں ای فائدہ۔ کئی دیکھو مینوں کہندے نیں وی تے اوہناں نوں کی ملوگا، ویڈیو شیئر کرن دا تاں تینوں پھل ملوگا۔ چلو کجھ وی آ، آپاں سارے ڈھڈ لئی او لگے ہوئے آں، تاں ای کہندے ہوندے آں ویڈیو شیئر کر دیو ویر بن کے۔ دیکھو تسیں تاں نیٹ دیکھ ای رہے او، نیٹ پھوک ای رہے او، اپنا ویڈیو دیکھ ای رہے او، تہاڈا کجھ نئیں گھسدا ہیگا۔ اک شیئر نال میرا حوصلہ ودھ جاندا، بس گل اینی کو آ۔ آہ دیکھو تسیں، لو، ہیں، میں کہندا پورا کم کریا تکڑا۔ آہ جیہڑے تھلے ٹائر چلاؤنے نیں، اوہ ایکسل وی ایہہ نئیں وی ٹٹ بھج ہو جوگی تے کراس ٹٹ جوگی۔ شافٹ پا کے چین پائی آ، دیکھ لو تھلے وی ڈسک بریکاں لائیاں نیں۔ تکڑا کم کر رہے نیں وی بندے۔ کمپنیاں وی فیل نیں، چنگیاں چنگیاں کمپنیاں فیل نیں ایہناں دے موہرے۔ آہ دیکھو حصہ بنا تا، حصہ ٹریکٹر ٹائپ بنا تا۔ کوئی پٹا پُٹا کمانیاں نئیں لائیاں۔ ہاں، کمانیاں وی لگ سکدیاں سیگیاں تے تھوڑا جیہا جمپ والا ہو جاندا، وٹاں وُٹاں تے سوکھا ہو جاندا ٹپاؤنا۔ چلو باقی آپو آپنی سوچ اے، کی پتا کیہڑے بیس تے کاہدے واسطے لائیاں نیں ایہہ۔ لو ٹائر کسے گئے۔ باقاعدہ چین چلدی اے ایکسل نوں وی۔ کوئی زیادہ وڈا طم جام نہیں ہیگا وی ایہدی ڈائریکشن ہوؤ یا ہور ہوؤ۔ باقی ایہہ دیکھو تسیں، اوہ نہیں ہے وی چک چک سامان سارا فٹ کری گئے۔ آئیں تقریباً سارا ہی آپ بنایا، یا گیئر توں لا کے، ایکسلاں توں لا کے، ٹائر گھمدے اپنے دماغ نال کرے نیں سارے۔ ایہہ نہیں ہے کسے دی کاپی کری آ۔ آہ دیکھو تسیں، ہن ٹائر کس تے، مینوں لگدا 4x4 بناؤن گے شاید۔ باقی تسیں کمنٹ کر کے دسو وی 4x4 چاہیدا کہ 2x2 چاہیدا۔ نہیں، 4x4 نہیں ہیگا، 2x، کلے پچھے والے ٹائر ہی ہور لاؤن گے۔ آہ مڑن مڑن دی دقت ہوندی۔ لو حصہ حصہ بنا کے عین سپنڈل سپونڈل، ٹریکٹر ٹائپ نے سپنڈل عین بنا تے۔ بئی اک گل تاں مننی پؤگی، دلوں سلوٹ آ بندیاں نوں، کاریگری بہت تکڑی آ۔ جنی کہہ دو اونی کاریگری تکڑی آ بندیاں دی۔ دیکھو، چھیتی چھیتی دماغ چ نہیں آؤندا ہیگا بندے دے تاں، ایہناں نے تاں، پتندراں نے سارا ٹوٹل ای فٹ کرتا۔ ہاں، ڈیزل انجن نال ای ملدا جلدا انجن آ، اپنے ہور ٹائپ دے آؤندے نیں آٹو والے، اودھر ہور ٹائپ the engine آ، ہے باقی سیم ای آ، اوہی چیز آ۔ اپنے وی ایداں دا ای آؤندا ڈیزل آٹو، اک سلنڈر، سنگل سلنڈر انجن آ ایہہ۔ لو جی، آہ پاتی گیئر نوں پلی تے تھلے والی اک آہ دوئی پلی پتا نہیں کاہدے واسطے آ۔ آہ لگ گئے ایہدے مگراٹ، مگراٹ لاتے۔ بنایا بہت سوہنا، ہور گلاں چوں گلاں، بنیا بہت سوہنا۔ ویڈیو چ بنے رہو، ویڈیو نوں سکپ نہ کریو، ساری ویڈیو دیکھیو تاں ہی فائدہ۔ لو جی، آہ لگ گیا ایہدا سٹیئرنگ۔ تسیں ایہہ دیکھو وی جنے بندے نیں اڈو اڈ اپنا دماغ لا رہے نیں اوہ، ایہہ نہیں ہے اوہناں نوں کھڑ کے سوچن دی لوڑ پئی ہوؤ کی لائیے کی نہ۔ دماغ دیکھو بندے دا۔ ایہہ وی نہیں ہے وی اوہ کچھ کچا چھڈ رہے نیں کم۔ آہ دیکھو، نٹاں دے اپر واشل پیندی سی پر پوری نہیں پے رہی سی، کٹ کے پینی سی تاں کٹ کے پائی آ۔ آہ لو، سٹیئرنگ ویل لگ گیا تاں۔ لو جی، بن گئی گل، عین ہو گیا گھمدا پورا۔ آہ لگ گئی پلی، ایہہ پلی کاس نوں پائی آ، ایہہ نہیں پتا پلی کاس نوں پائی۔ اچھا، اگے کٹر چلاؤن نوں آ پلی ایہہ، سوری۔ ہاں، کٹر چلاؤن نوں آ۔ لو جی، اپرلی لگ گئی شیلڈ ایہدی، شو ہو گئی تیار اپنی گڈی دی۔ میں فیر کہندا ویر بن کے ویڈیو شیئر کر دیو۔ لو جی، پمپ وی لایا، مینوں لگدا پاور سٹیئرنگ کرن گے۔ پمپ لاتا، اوسے بیلٹ نال گھموگا جیہڑا ہائیڈرولک پمپ لاتا۔ دیکھدے آں کہ کاہدے واسطے لایا پمپ ایہہ۔ نہیں، اوہ کٹر دی لفٹ واسطے لایا پمپ۔ ہاں، اوہ تاں ضروری سی، سوری، اوہ تاں ضروری سیگا۔ دیکھو لاؤنا، تاں ہی کٹر ایہنے اپر تھلے کرنا سی۔ سٹیئرنگ تاں سادہ ہی آ۔ لو جی، آہ پاتا ہائیڈرولک۔ ہائیڈرولک آ کہ انجن آئل آ؟ انجن آئل آ، انجن آئل پایا ایہنے انجن چ۔ آہ پایا ہن ایہناں نے گیئر آئل۔ پر ہائیڈرولک دی ٹینکی پتا نہیں کتھے لائی آ۔ ڈیزل پاتا، لو جی، ہن ایہدی ٹیسٹنگ ہونی آ۔ آہ پاتا، ہاں، جیک والا تیل آہ پاتا ایہناں نے ہائیڈرولک۔ ہن ٹیسٹنگ ہونی آ اپنی، دیکھدے آں فیل ہوندا، پاس ہوندا۔ لو جی، ہو گیا سٹارٹ۔ اک آہ کم کچا تھوڑا جیہا رسی والا، ایتھے وی سیلف لاؤنی سی۔ لو جی، ہو گیا کامیاب اپنا پروجیکٹ۔ بہت ودھیا بنیا۔ کمنٹ کر کے دسو کنا کو سوہنا بنیا ایہہ۔ بنے رہو ویڈیو دے وچ۔ لو جی، ہاں، کٹائی وی دیکھو کمبائن نال کری آ۔ ایہہ مینوں ہن دیکھو ویڈیو دیکھ کے پتا لگیا، منی توں وی منی کمبائن ہی کہواں گے ایہنوں، نویں ٹائپ دی کمبائن آ گئی دیکھو ایہہ۔ ہن تاں ویڈیو دیکھو شیئر کرنی بندی آ، شیئر کر دیو ویڈیو پلیز۔ آہ کی بناؤن لگیا تاں؟ لو جی، ہن پینٹ ہوؤگا ایہنوں، پینٹ کر کے کی کروگا تاں ایہہ، دیکھدے آں کی کروگا پینٹ کر کے۔ چھتری آ شاید، مینوں لگدا ایہدی چھتری آ۔ چھتری جے فائبر دی بناؤندے، جیویں اپنے دوجیاں بندیاں نیں، اج کل ٹریکٹراں تے آ رہیاں نیں، تاں اوہ زیادہ ودھیا لگنی سیگی۔ پچھوں دو پائپ جیہے اٹھدے اوہدے اپر ہڈ والی، اوہ جچنی سیگی چھتری۔ پر چلو، آپو اپنی اوہ آ۔ جے اپنے ویر کسے نے بنایا ایداں دا، تاں اوہی چھتری لایو، جچوگی۔ باقی دیکھو تہاڈی مرضی آ، تسیں چیز بناؤنی آ، پیسے لاؤنے نیں، کداں دی بناؤنی آ۔ میں تاں اوہی کہندا وی اوداں دی چھتری بنایو، جچوگی۔ ہن چھتری دے اپر پتا نہیں فائبر لاؤن گے، کی لاؤن گے ایہہ۔ فائبر ہی کم کروگی، جے چادر لاتی اوہ تاں گرم ہوؤگی۔ باقی اک گل ہیگی آ، چنگیاں چنگیاں فیکٹریاں والے بندیاں دے موہرے فیل نیں، چھوٹے چھوٹے گھراں دے وچ ایہہ کم کری جاندے نیں۔ ایتھوں ہی ہوندا کہ چھوٹے چھوٹے گھراں وچوں اٹھے آ، اوہ گل پکی ہو جاندی آ۔ وی ایتھوں اٹھ کے بندہ پتا نہیں کتھے جاندا۔ باقی ایہناں دی انجینئرنگ باکمال آ، ایہناں دی مینوفیکچرنگ انجینئرنگ بہت فاسٹ آ، منٹو منٹ کاڑھ کڈھ کے تیار کر دیندے نیں۔ اوتھے دیکھ لو، ہور وی ویڈیو دیکھدے ہنے آں وی جے کوئی چیز ٹٹ بھج جاندی اے، چاہے گڈی دا ایکسل ٹٹ جے، چاہے چاسی ونگی ہو جاوے، جو مرضی ہو جاوے، نواں لین دی لوڑ نہیں۔ بندے اوہ ہو ب ہو اوویں دی اوہ بنا دیندے نیں، گارنٹی وی لیندے نیں چلن دی۔ آہ گل ہے اوتھے، کوئی وی چیز بنوا لو، جدے تیار کر دیندے نیں اوہے جیہی اوہ سیم ڈٹو۔ لو جی، رنگ ہو گیا اپنی۔ ایہنوں کمبائن ای کہواں، کمبائن تاں کی، پتا نئیں کی ناں دیوو گے۔ ہن تسیں کمنٹاں چ ناں دیو ایہنوں کی ناں دینا۔ اوہ دیکھو تسیں، لو جی، کلر ہو گیا اوہنوں ساری نوں، پر بنائی بہت ودھیا۔ اوہ دیکھو، جتھے چین پائی آ، اوتھے وی شلٹاں لاتیاں نیں پراپر بنا کے اوہناں نے، کوئی چیز ننگی نئیں چھڈی ہیگی۔ بنایا بہت سوہنا، ہور گلاں چوں گلاں، بنایا بہت ودھیا۔ دیکھو کمبائن وانگوں آ موہرلے ٹائر زور ماردے نیں، پچھوں کٹائی ہوندی آ۔ سیم کٹر جے من لو ماڑا موٹا ایہہ کاسٹلی بندا وی آ، زیادہ کاسٹلی دا کنا کو ہوؤ، جے بندا وی آ، جیویں اپنا جیہدے کول زیادہ زمین آ تے زیادہ کرائے دا کم وی کر سکدے آ ایہدے نال۔ بہت ودھیا کم آ ایہہ۔ کنک کنک وڈھنی آ، جیہنوں ناڑ دی ضرورت آ جاں اوہ وڈھ سکدا۔ میرے خیال شاید جھونا وی وڈھے ایہہ، جیہنوں پرالی دی ضرورت آ، جھونا وی وڈھو ایہہ۔ ہاں، جد موہرے کٹر ای لگ گیا، فیر تاں ساری چیز وڈھو۔ جد پٹھے وڈھ سکدا، جھونا وی کوئی اوہ زیادہ وڈی کوئی گل نئیں ہیگی۔ لو جی، سیٹ لگ گئی اپنی۔ سیٹ وی جیہڑی جیٹا ٹریکٹراں تے آؤندی ہوندی سی، اوہو جیہی سیٹ آ۔ لو جی، لگ گئی چھتری۔ آہ پتندراں نے چھتری اوہو جیہی لائی آ، جیہو جیہی ایہناں دے ٹریکٹراں نوں آؤندی آ نا، سیم ٹو سیم اوہو جیہی چھتری لائی آ۔ باقی ہاں، جداں دیاں چھتریاں چلدیاں نیں، اوداں دیاں لاؤنیاں۔ ایہہ نئیں کہندا وی اپنے لوک پچھے نیں جاں اپنے کاریگر گھٹ نیں، اپنے تاں ایدوں وی ٹاپ نیں، پر ایہہ وی من لو ایہہ وی سرا ای لاؤندے نیں۔ آہ دیکھو، نویں اوہ چ کاڑھ کڈھتی، نویں اوہ چیز بناتی۔ اپنے ہیگے نیں، پر ایویں دا نئیں میں دیکھیا جیہڑا اپنے آپ چلدا، جاں تاں پچھے فیر ترنا پیندا اوہدے، جاں فیر ٹریکٹر دے موہرے فٹ ہوندا، جاں فیر کمبائن۔ ایداں دا نئیں میں کوئی دیکھیا چھوٹا منی بنیا ہویا۔ آہ لو جی، فنگراں فٹ ہو رہیاں نیں موہرے، اوہدا کٹر بن رہیا، ہن کٹر تیار ہو رہیا۔ فنگراں ہو گئیاں فٹ۔ کنیاں فنگراں نیں؟ اک، دو، گن کے دسیو کنیاں فنگراں نیں، کمنٹ دے وچ دسیو کنیاں فنگراں نیں۔ لو جی، کستا کرتا تیار۔ ایہہ نئیں ہے، دیکھو اپنے کی ہوندا، آپاں فنگر کسدے آں نا، تھلے ٹمبری آپاں نوں کسنی پیندی آ اور ریتے دے وچ چل چل کے گول ہو جاندی اے ٹمبری، فیر کھولن چ بہت پرابلم آؤندی اے۔ ایہناں بندیاں نے کی کریا، جاں تاں ویلڈنگ کری نیں جاں چوڑی پائی آ، ٹمبری والا کم نئیں کریا، اپروں ای آپاں بولٹ کس سکدے آں۔ آہ دیکھو تسیں، ایہہ کی تیار کر رہے نیں، دیکھدے آں ویڈیو چ، میں وی تہاڈے ورگا ای آں۔ اچھا، سٹیپ والا کوئی ڈھانچہ اوہدا، کٹر دا ڈھانچہ اپر چکن والا، اوہنوں لفٹ دین والا۔ لو جی، ہو گیا کٹر تیار۔ تھوڑا تھوڑا ڈھانچہ جیہا دکھن لگ گیا کٹر دا۔ ہاں، اوہدا ڈھانچہ جیہا ای اے جیہڑا لفٹ کروگا ایہنوں۔ باقی میں ہن نئیں کہنا وی ویڈیو شیئر کر دیو، تسیں آپے کروگے۔ ویڈیو چنگی بہت آ، ودھیا بہت آ ویڈیو، ٹھیک لگو۔ جے تہاڈے نیٹ the data پھکیا وی آ تاں ڈاٹا وصول ہو گیا۔ فلماں دے وچ آپاں تھیٹر چ دیکھن جاندے آں، پیسہ وصول ہوندا، ایتھے ڈاٹا وصول ہو گیا۔ تہاڈا جیہڑا ٹائم ویسٹ ہویا، اوہ وصول ہو گیا۔ ٹائم ویسٹنگ نئیں ہیگی، موٹیویشن والی ویڈیو آ، ودھیا ویڈیو آ۔ دیکھو، جیہنے ماڑا بولنا، گالاں کڈھنیاں نیں، اوہنے تاں کڈھنیاں نیں، اوہدا تاں کم، اوہنوں تاں آپاں روک نئیں سکدے۔ باقی لوک ویر چنگے وی بہت نیں دیکھن والے، بہت ودھیا وی کمنٹ آؤندے نیں۔ 100 کمنٹاں دے وچوں پنج ست کمنٹ ایہو جیہے ہوندے نیں، اوہناں نوں آپاں روک نئیں سکدے، اوہناں دا کوئی حل نئیں کر سکدے۔ جتھے تک آپاں اینا ای کہہ سکدے آں، ویر کمنٹ کر دیو، چنگا کرنا، مندا کرنا، اوہ تہاڈی فریڈم آ۔ آہ دیکھو تسیں ویڈیو بڑی، اک گل ہے، ویڈیو ودھیا بنی ہوئی آ۔ آہ لو جی، کٹر تیار کرتا ایہناں نے۔ دیکھو، جیہڑی چیز دی لوڑ آ، اوتھے وڈھ وڈھ لائی جاندے نیں۔ دیکھو، سارا کجھ لیول نال کر رہے نیں گنیاں دے وچ۔ ایہہ نئیں ہے وی چک چک وڈھیا لایا، سب کجھ پراپر کر رہے نیں۔ لو جی، اوہدا موہرلیاں نوزاں جیہیاں تیار کرتیاں ایہناں نے کٹر دیاں۔ ویسے ٹائم تاں بہت لگدا۔ ایہہ تاں چلو ہن ویڈیو بنی ہوئی اے تیزی دے وچ، تے ویڈیو دے وچ آپاں 16-17 منٹاں دا بناتا۔ خبراں کنے کو دن لگے ہون گے ایہناں نوں بناؤن نوں۔ اچھا، ریل تیار ہو رہی اے۔ نئیں، ریل تاں نئیں لاؤنی ایہناں نے کٹر دے۔ ایہہ ریل اے، ہاں، ریل اے آ۔ اچھا، کٹر وی دوئے تنے چیزاں لاتیاں۔ اپنا اوہ وی لاتا، کی کہندے ہوندے نیں، جیہڑا سائیڈ تے سٹدا وڈھ کے، اوہ کٹر وی آ، ریل ٹائپ we آ۔ دوہے ٹائپ بن گئے ایہدے وچ، آپاں جو مرضی آپاں کر سکدے آں۔ ہاں، چلو ریل تیار ہو رہی اے ایہدی ہن۔ منی توں وی منی کمبائن ای کہواں گے ایہنوں تاں جی۔ ہاں، جیہدا ماڑا موٹا اوہ آ، چھوٹے، تھوڑے بہت چھوٹا کسان آ، جیویں مرضی رل کے لے سکدے نیں ایہنوں پنج ست بندے۔ کوئی زیادہ اوہ نئیں، پنج ست بندے بنوا سکدے نیں۔ کوئی ڈیزل خرچہ بہتا نئیں۔ میں کہندا لیٹر کو ساری دیہاڑی چ کھاؤگا، اینا کھپت گھٹ آ ایہدی ڈیزل دی۔ لو جی، ہو گئی ریل تیار۔ باقی سامان دا ماڑا موٹا فرق آ اپنے نالوں، تقریباً تقریباً ملدا جلدا ای آ سارا۔ یا تاں اوتھے فیکٹریاں ہجے بناؤندیاں نیں یا فیر ایدھروں ایکسپورٹ ہوندا ہونا مال۔ جے کسے نوں پتا تاں ضرور کمنٹ کر کے دسیو وی اپنے ایکسپورٹ ہوندا کہ اودھر بنا رہے نیں ایہہ اپنا ای۔ لو جی، ہو گئی ریل تیار، کٹر ہو گیا تقریباً تقریباً تیار، ماڑا موٹا رہ گیا۔ پینٹ دا کم چل رہیا، پینٹ کرتا۔ ہاں، اک گل ہور دیکھو تسیں، کٹر نوں بیلٹ پیندی نئیں کری ایہناں نے، کراس پیندا کریا۔ ایہہ وی گل اک ودھیا لگی، کیونکہ RPM نئیں فیر کٹر دے ڈراپ ہوندے ہیگے۔ گیئر بکسا لایا، کوئی لوڈ نئیں پچھے زیادہ پیندا بیلٹاں تے، پلیاں تے، زیادہ تام جھام کرن دی لوڑ نئیں۔ کراس پاؤ آپدا چلی جاندا۔ آہ وی دماغ والی گل آ، اپنے وی کراس پے سکدا۔ جیویں آپاں ریپر دا کراس پاؤندے آں کمبائن تے، بیلٹ نالوں کراس پے سکدا کٹر نوں۔ آہ لو جی، اک تاں آہ کٹر آ ایہدا مینوں لگدا۔ ہاں جی، اک تاں آہ کٹر آ۔ لفٹ لفٹ دیکھو کڈی ودھیا چکدا، چلدا کنا سوہنا۔ اک تاں ایہہ کٹر آ، اک آہ کٹر آ۔ اچھا جی، لاہ کے فیر اوہ، اچھا، دو تن چیزاں لگدیاں نیں۔ دیکھو، کلا کٹر نئیں، دو تن چیزاں پیندیاں کریاں نیں ایہناں نے۔ اک آہ کٹر پایا، دیکھو کراس پیندا ہو گیا۔ ہاں، اوہ تاں کمبائن نالوں وی سرا ای اے جی، ٹریکٹراں نالوں وی ودھ کم دیوگا تاں۔ لو جی، آہ کٹر آ تے اوہ دوجا کٹر آ۔ کمال دی گل آ وی بہت دماغ آ بندیاں دا، بہت زیادہ دماغ آ، ہنر وی بہت آ، تکڑے کاریگر نیں بہت۔ لو جی، ہو گیا لوڈ، جتھے ایہنے جانا بن کے کرتا ڈلیور۔ ہن شیئر کر دیو ویڈیو نوں۔ دیکھو، میرا سنگ سک گیا بولدے دا، اینا کو مل ضرور پا دیو۔ اوہ میٹر نئیں کردا وی اوہ ایہناں دا مل تاں چلو پیا ای ہویا۔ سلوٹ آ ایہناں نوں، دوروں آہی کر سکدے آں، سلوٹ ای کر سکدے آں ایہناں نوں، دلوں سلام ای کر سکدے آں۔ اوہ مل تاں چلو جیہدا پینا پینا ای آ۔ شیئر کر دیو ویڈیو نوں۔ باقی بنے رہو ویڈیو دے وچ۔ جیہنے ساری ویڈیو دیکھی آ، اوہدا دھنواد، دلوں دھنواد آ۔ آہ دیکھو، لوڈ کر کے بھیج تا اپنا جتھے جانا اوہنے، کرتا ڈلیور۔ لو جی، آہ وڈھدا وی دکھاتا ایہناں نے۔ پٹھے وڈھ رہیا، کڈے کڈے چری آ کہ کی آ ایہہ۔ دیکھو، فٹافٹ سٹی جاندا وڈھ کے۔ کامیاب آ جی، کامیاب آ۔ اپنے وی بنواؤ، میں کہندا دیکھ کے بنواؤ، جیہنوں ویر نوں لوڑ آ۔ ویڈیو کر دیو شیئر۔ Thank you, دھنواد بہت بہت۔